شمر انہیں درجنہ نے حساب نال جنگی دیا حاجی حافظ قاری مولا علی دے نال ساری زندگی جنگاں لڑدا رہا آخری وقت آیا ہے علی چھڑ کے یزید دے نال ہو گیا شمر آخری ویلے علی چھڑیا ہے یزید دے نال ہو گیا ہور نے آخری ویلے یزید نو چھڑیا ہے تے علی دے نال ہو گیا باجی گل سمجھ چے آئی کہ جنوں آخری ویلے حسین نصیب ہوئے وہ دی ساری زندگی باوے نہ چنگی ہوئے وہ ہور بنتا ہے جی ساری زندگی نمازہ پڑھ دیا گزری ہوئے جی اندر علی نہ ہوئے تو دے تے شمر کوئی فرق نہیں رہ جاتا بندیاں سمجھے ہے علی پاک علی تھی گل نہیں کوئی نہیں ہے میں مولویاں میں آنے کئی نشامہ رڑ کے گل بنائی گل نہیں کوئی نا پاجی نا شمر باقی سارے کام کرتا صرف اندر علی نہ ہوئے تے بندہ شمر ہوتا ہے تے بندے دے کام نہ چنگے ہون تے اندر حسین آ جائے تے بندہ ہور بڑھتا ہے اینے فرق نو سمجھا جائے برے آؤ دا جانیے جدا توڑ چھڑے حضرت اور آخری دیاڑے امام پاک دی بارگاہ چاہے نہ میرے امام نے چلے کروائے نہ میرے امام نے کوئی اور ایسا کام کروایا کہ اے وظیفہ پڑھتے فلاں تنکیہ نفس کر بس ایک واری سینے نہ لا کے فرمایا انت حر فی الدنیا والآخرہ ایک باری زبان جو نکلے آئے اور جلدی ہے آج تک کسی مائی دلال نہیں آکھیا کہ جلدی نہیں کیونکہ عام زبان نہیں ہلی حسین دی زبان ہلی حسین دی زبان جو جملہ نکلے تو اس سے ویلے پورا ہے تقدیر لکھی گئی ہے تو حسین بولے میرے عزیز میرے دوست کوئی بندہ رمض نو سمجھے تو ایتھو سمجھ لے جے حسین مقام دعا تے ہو مقام دعا تے ہو تے صرف فرمان جا تو جنتی ہے تے جنتی ہو جاندہ ہے تے جے مقام رضا تے ہو جے مقام رضا تے ہو تے پامیں پھر پتر 3 دن دے پیاسے ہون مڑ پانی نہیں مانگ لے کہ مقام رضا نہ ہو جیوے مالک دی رضا ہے اور اے سیدہ دا مقام مرتبہ ہے الحمدللہ رب العالمین اور سنی ہوندہ ہوئے جڑا سیدہ دا نوکر ہوئے ساڑھا تے ایمان رکھی دے یہ تے لگا ہوئے جندہ پنج تن نال پیار نہیں جندہ پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اتبار نہیں رمض سن لے اور نال گل سناواں لاکھ نفل نماز پڑھ بھاویں لاکھ نفل نماز پڑھ بھاویں لکھا لمحے سجدے کر بھاویں جے تم آل رسول دا دشمن ہے تیرا بیڑا ہونا پار نہیں توجہ ہے جناب عزیزہ ندی وکار جنہاں نو پنج تن پاک دا پیار نصیب ہوئے جنہاں نو پنج تن پاک دی محبت نصیب ہوئی اور بھئی گل جی تھی اپڑ گئی ہے نا اے صرف 5-7 منٹ اور جو پھر عزیزہ نے محترم جینا چوں یارا دا سنی عقیدہ ہے ہاں
اور اللہ تعالیٰ فرماتے ہیں جنا بنے گی محبان چار یار کی قبر جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے جیڑا چوں یارا دا یار نہیں او جنت دا حقدار نہیں اے دو میں گلنا یاد رکھنا جندہ پانچ تن نال پیار جیڑا چوں یاران دا او جنت دا حقدار بھائی صاحب ترازو وے وزن اتھے رکھ کے کرنا ہے جیدے دل وچ حضور دی آل دی محبت اور رسول اللہ دے صحابہ دی محبت اور صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین بدر وچ بھی حضور دے نال سن اگلی گل نوٹ کرو کربلا وچ بھی حسین پاک دے نال صحابہ موجود 17 صحابہ تے انہاں دی اولاد کربلا وچ امام حسین دے نال بلا تحقیق بات نہیں کرتا صحابہ اور انہاں دی اولاد دے 17 افراد خود صحابہ بھی اور انہاں دی اولاد دے 72 وچ 17 صحابہ تے انہاں دی اولاد دے افراد کربلا وچ مولا حسین دے نال شہید ہوئے اس واسطے حسین بادشاہ دی مزار تے اگر تو اللہ حاضری نصیب فرمائے تو حسین پاک دی قبر دے نال صحابی رسول حبیب ابن مظاہر دی قبر ہے اور مدینے وچ رسول اللہ دی قبر دے نال صحابی دی قبر ہے باجی صحابی کربلا وچ بھی نال نے تے مدینے وچ بھی نال نے جدوں او ہر جگہ تے نال نے تے اسی وکھرے کریے کیویں محبت کرو حضور دی آل سادات دی خدمت کرو جیڑے سیدان دی نوکری کرنگے آل رسول نال پیار کرنگے اللہ انہاں دا بیڑا پار کرے گا آخری جملے پڑھن لگا انہاں نوں ذرا دھیان نال سن لینا آخری جملے بیان کر حضرت امام زین العابدین کون امام زین العابدین 1000 نفل روز پڑھ دیا کانا اجمل الناس صورت اپنے زمانے دے سارے انساناں چ صورت دے اعتبار نال امام زین العابدین سونے ہیں اجمل الناس صورت دے اعتبار نال سونے ہیں سیرت تے انہاں دی ہائی سونی صورت دے اعتبار نال بھی امام زین العابدین سونے ہیں امام حسن دے داماد ہے تے امام حسین دے بیٹے ہیں امام حسن دے داماد سن اور امام حسین دے اور سن پاکستان والے نے اور شرف حاصل امام زین العابدین دی ایک شادی امام حسین دی صاحبزادی نال ہوئی سی ایک شادی سندھ دی ایک مائی صاحبہ سی انہاں دا نام حمیدہ یا جیدہ سی ایک شادی جدو محمد بن قاسم نے سندھ فتح حاصل کی تھی تو کسے خاندان دی ایک عورت عرب اچ گئے جس طرح مائی شہربانوں گئے انہاں دا نکاح امام زین العابدین نال ہویا جدے چوں امام زید شہید پیدا ہویا جنہاں دی اولاد زیدی کہلاتے ہیں تو سانو شرف حاصل ہے تسی کہہ سکتے ہو کہ شرف حاصل کیویں ہوندا ہے تو شرف یہ ہے کہ رسول اللہ دی ایک شادی مصر وچ ہوئی سی آپ نے صحابہ نوں وصیت فرمائی سی کہ جدوں مصر فتح کرو تو انہاں نال پیار کریا جے تہاڈی انہاں نال رشتہ داری ہے تو بھاجی اسی پھر جڑے پاکستان والے ہیں ساڈی بھی انہاں سیداں نال کہ اکٹھی رشتہ داری کہ سید سرکار دی شادی ساڈے کول ہوئی پاکستان میں الحمدللہ سندھ علاقے دی مائی صاحبہ سی اور انہاں وچ زیدی سادات اج تک چل بلکہ ایک پورا اہل تشیع دا ایک پورا گروہ ہے جنہاں نوں زیدی سدے نے او انہاں نوں ہی فالو کردے اپنی فکر وچ اور اپنے خیالات وچ او حضرت امام زید نوں فالو کردے اور زیدی کہلاندے اگے امام جعفر صادق کے دو بیٹے سن امام موسیٰ کاظم اور امام اسماعیل جو حضرت اسماعیل دے فالوورز میں وہ اسماعیلی کہلاندے اور جو اسنا شریف شیعہ نے وہ حضرت امام موسیٰ کاظم نو فالو کرو تو اے خانہ ہما آفتاب سیدہ دا سارا خاندان ہی سونا ہاں جی ساڈا تے اے عقیدہ ہے کہ حیدر دے گھرانے دا جی جی یہ بڑا سونا
امام زین العابدین سرکار جدوں واپس مدینہ شریف تشریف لائے تو کوئی انہوں کو پوچھیا کہ سرکار کربلا وچ میں واقعہ ہویا سی تو آپ بیان فرما دیں جدوں کو پوچھیا بھی کربلا تو بعد کی ہویا ہے تو آپ فرما دے آئے انج دے سوال نہیں کرتے اب صرف رون دے آئے کیونکہ کربلا تو بڑی بات دی کر لے بڑی دردناک ہے کربلا تو بعد اللہ قصہ بھائی صاحب بڑا دردناک وہ سید گیا جڑے اڈے صبر آڑے جڑے برداشت کر گئے چند جملے بس بیان کر عزیزان محترم ملک شام دے شہر دمشق دے اندر مدینے والے سیدان ایک شام ایسی بھی آئی جدو حضور دیاں شہزادیاں دا قافلہ ہائے قربان ہو کنہ دے دروازے تے فرشتے آکے کھڑے ہوندے آئے انہاں شہزادیاں دا قافلہ جدو دمشق دے بازار حمیدیہ دے اندر آیا تو بھائی صاحب دل نہ سنیا جے قافلہ رک گیا سامنے یزید دا دربار قافلہ رکیا اندر ہر کارے دسیا یزید دے دربار جا کے قافلہ آ گیا اندروں